السلام علیکم، کی حال اے؟ ٹھیک او؟ میں سرما بھٹی تے تسی میرے سرما بھٹی آفیشل۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، بیٹھے آں دھپ سیکن واسطے۔ آہ ویکھو، آہ بھائی ہوری نال بیٹھے ہوئے نیں تے انجوائمنٹ ہو رہی اے۔ چل جھوٹا۔ تے تہانوں پتہ ساڈے نال مولوی صاحب ہوری ہوندے نیں۔ مولوی صاحب ہوری پتہ ای؟ کیہڑا مولوی صاحب؟ مولوی اوہ تہاڈے والا جیہڑا اے، پرنسپل دا۔ مولوی صاحب ہوری اندر جیہڑا گئے نیں پرنسپل صاحب کول تے سائن سوئن کروان واسطے۔ کہندا میں ڈپلوما کرنا اک ہور فری کھاتے دے وچ، تے اوہدی وجہ توں اندر گئے نیں۔ سجنو تے مترو تے بیلیو، ایہناں نے چنگا، تناں چاراں نے۔ کہندا ڈی ٹی I دی بنھ کے۔ آہو، سمجھ گیا جے تے نہیں سمجھے؟ سمجھ گیا ہن، ہور کی، تیرے سجن تے متر تے بیلی کو بچے نیں۔ ایہہ ویکھو، ڈی ٹی I دے وچ کالج بیٹھا آ جے، کم چیک کرو۔ تے انشاءاللہ ہن انتظار کرنے پئے آں بھائی بلال دا۔ بلال بھائی آندے نیں، نالے تہانوں ملانے آں اوہدے نال تے نالے پچھنے آں فیر کی اوہ کردا نا، پائپ فٹر دا نال ڈپلوما کردا۔ میں سیفٹی دا کرنا تے اوہ کہندا میں ویلڈر دا کرنا۔ تے اوہدے واسطے نا، تاں واسطے اوہ بیٹھے آ ایتھے۔ آندا تے فیر انشاءاللہ تہانوں ملانے آں، نالے ذرا شغل میلہ لانے۔ A few moments later. نا تے مترو تے بیلیو، بلال بھائی ہوری کامیاب ہو گئے نیں۔ السلام علیکم۔ اللہ پاک بھائی بلال نوں ہور ترقی دے۔ تے بلال بھائی ہوری شاباش! ماشاءاللہ ویلڈر دا کم سکھنا سی، بھائی ہوری پڑھے نہیں اے۔ تے اوہ بھائی ہوری ویلڈر دا پرنسپل صاحب ہوراں جا درخواست لکھی اے تے اوہنے اجازت دے دتی اے۔ تے پر اوہنے کہیا پہلے ایہہ کر لے، فیر اوہ کر لویں۔ یعنی کہ دونوں کا ڈپلوما مجھے ملے گا۔ پرنسپل صاحب اتنے اچھے ہیں کہ انہوں نے ایک، آپ لگائیں کہ 70,000 روپے ایک کی فیس ہے اور دوسرے کی جو ہے 90,000 روپے فیس ہے، جو انہوں نے میری درخواست پہ مجھے میرے جو ہیڈ ہیں ان کے سائن کرنے پہ اور ان کی ریکویسٹ پہ اور میری ریکویسٹ پہ مجھے انہوں نے ایک من گئے نا۔ غریب آدمی سمجھ کے جو ہے نا، یہ ماڑے گھر کا ہے، تو انہوں نے مجھے فیس معاف کی ہے۔ انہوں نے کہا یہ ڈپلوما کرو، اس کے بعد میں آپ کو اجازت دوں گا ویلڈر کی۔ اور مجھے بڑی خوشی ہے کہ مجھے ایک 70,000 روپیہ ایک اللہ کے نیک بندے نے معاف کیا ہے، اور وہ کہہ رہا تھا کہ میں آپ کو نا بعد میں اجازت دے دوں گا، تاکہ مجھے اس کا بھی ڈپلوما ملے گا۔ مولوی صاحب ہوری یورپ جانے چاہندے نیں، آئے۔ واہ۔ اب تو میرا ہے یورپ کا ہی ہے۔ جس پلاننگ سے میں نے گیم کھیلی ہے نا، اس پلاننگ سے مجھے اللہ نے تھوڑی کامیابی دے دی ہے۔ آگے میری محنت پہ ہے۔ مولوی صاحب ہوری شاید ویہلے آ کے یورو کمانا چاہندے نیں۔ شریکو، ایہہ ویکھو، یورو کمان لگ پئے ہن۔ کمان نہیں لگ پئے، کمانے نیں۔ جے اللہ پاک نے ایتھوں بانہہ پھڑ لئی اے تے انشاءاللہ دعا تہاڈے، انشاءاللہ۔ تسی کمنٹ چ دعا کرنی اے میرے واسطے تے کمنٹ چ دسنا اے کہ پرنسپل صاحب نے میرے نال بڑا اچھا تعاون کیتا، فیر مینوں اک کیلا وی کھوایا اوہناں نے۔ اچھا جی۔ نہیں، میں نہیں مانتا۔ یہ بیٹا کیلا بھی کھاؤ، وہ بنانا کہتے ہیں اس کو، ٹھیک ہے۔ تو میرے ساتھ انہوں نے بہت اچھا تعاون کیا، اللہ پاک ان کو صحت تندرستی دے۔ تے ساڈے پرنسپل نا صحت دے انج جے۔ تو یعنی کہ میرے ساتھ آج میرے لیے بڑی خوشی کی بات ہے کہ میں اس چیز میں بھی کامیاب ہوا ہوں۔ بلال بھائی نال فل کمپرومائز اج ہویا ماشاءاللہ۔ تے اسی وی خوش آں۔ چلو بلال بھائی نے درخواست لکھ کے دتی سی ماشاءاللہ۔ سرمد بھائی نے میرے لیے درخواست لکھی ہے، جو سب نے پڑھی ہے اور اس کو اوکے کیا ہے، یہ نہیں کہ اس کو ریجیکٹ کیا ہے۔ اور وہ سرمد بھائی کی درخواست جو ہے نا، وہ اوکے ہوئی ہے۔ تو آگے پھر ہم سرمد بھائی سے ہی درخواست لکھیں گے، وہ بیٹھ کے آپس میں صلاح مشورہ کر کے نا، تو اس ساری ہسٹری لکھیں گے۔ بڑا اچھا لائک کیتا ہے تو ساریاں نے۔ تو آپ بھی سرمد بھائی کی ویڈیو کو شیئر، لائک اور آپ کی یار، ایہہ دعاؤں کی ضرورت ہے۔ ایہناں نوں کوئی اپنی لفظ سمجھا لے۔ نہیں، نہیں، یہ ایہہ کوئی میں پاگل ہوں، میں پاگل ہوں۔ یہ جو بھی میرے بہن بھائی دیکھ رہے ہیں نا، یا جو بھی آگے سینڈ کرتے ہیں جس کو، یار، ان سے بھی آپ بھی ریکویسٹ کریں کہ یار، لائک شیئر ضرور کیا کریں۔ آپ کی دعاؤں سے اور آپ کے یہ ہیلپ کرنے سے، ہماری مدد کرنے سے۔ ایہہ لگا ہوندا جی، ایہہ ویکھو، ایہہ بنیا جاندا جی۔ تو سرمد بھائی کافی ایہہ بنیا جاندا جی، ایہہ ویکھو، ایہہ بندہ تسی جاندے جے، ایہہ بندہ جاندے جے، ایہہ ویکھو، ایہہ بنیا جاندا، ہن لگے جاندے۔ سرمد بھائی کے ولاگ میں کچھ کہنا چاہیں گے اپنے کہ سرمد بھائی کیسے ہیں؟ مثلاً گالی نہیں دینی۔ ایہہ بس ٹٹن تے نیں۔ تو What? Bro, what are you talking about, man? وہ تکیے تکیے مارنے والی میں نے بات سنی ہے کہ بڑے تکیے پڑے تھے ان کو، اور آپ کچھ اس میں پیارا سا لفظ زور زور سے بول کے لوگوں کو اسکیمیں بتا دیں۔ اپنے دو چار بول کہہ دیں تاکہ جو دیکھنے والے ہیں نا، وہ اس ویڈیو کو لائک اور شیئر کریں۔ ہاں، بولو۔ پہلے تو جناب سب کو میری طرف سے سلام ہو گیا۔ وعلیکم السلام۔ دوسری بات یہ ہے کہ ان کا ولاگ دیکھا کریں، ماشاءاللہ۔ تسی ویہندے جے؟ ہمارا فن ہوتا ہے اس میں، تقریباً فنی باتیں وغیرہ، فنی کام۔ تو آپ نے دیکھا ہوگا، پچھلے دن ہمارے دوست آئے تھے تو ان کی ہم نے کافی اچھے طریقے سے خاطرداری کی۔ مہمان نواز۔ تو سمجھا؟ ہاں۔ نہیں، تو سمجھا نہیں۔ کی ہے؟ ایسے ہی آپ میں سے بھی کوئی آنا چاہے تو آئے ہمارے پاس، ہم ان کو تکیے مہمان نوازی کرتے ہیں بہت اچھی۔ ہاں، تکیوں کے ساتھ۔ تو آپ دیکھ لیں، آپ پچھلی ویڈیو میں جا کے مہمان نوازی ہماری کیسے کرتے ہیں۔ تے باقی آگے آپ بہتر سمجھتے ہیں۔ ٹھیک ہے جی۔ ہاں جی بلال بھائی۔